الحمد لله الذي خلق الأرض والسماء والصلاة والسلام على إمام الرسل وسيد الأنبياء وعلى آله وأصحابه أصحاب الوفاء أما بعد فأعوذ بالله من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم إنا نحن نزلنا الذكر وإنا له لحافظون صدق الله مولانا العلي العظيم القديم الكريم الرؤوف الرحيم العليم الحكيم الحليم إن الله وملائكته يصلون على النبي يا أيها الذين آمنوا صلوا عليه وسلموا تسلیما. پڑھیے گا صلاۃ یا رسول اللہ وعلا آلک یا حبیب اللہ الصلاۃ والسلام علیک یا خاتم النبیین وعلى آلك وأصحابك يا رحمة للعالمين. گرامی منزلت عوام اہل سنت، سامعین و حاضرین و ناظرین ذوی الاکرام والاحتشام، السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ. ساڈے انتہائی کرم فرما دوست نے سرزمین لاہور نل انہاں دا تعلق محترم المقام عزت مآب جناب محمد سمیر صاحب سلامہ اج کل انگلینڈ چھندے نے. گزشتہ سال انہاں دی شہزادی نے قرآن مجید مکمل حفظ فرمایا اور انہاں نے آمین دی محفل خطاب لئی میں نے بلایا. فون کالز دے ذریعے حال احوال جانن اور دسن واسطے مربوط رہندے نے. انہاں نے اسی وقت فرمائش کی سی کہ کسی جمعۃ المبارک دے خطاب وچ قرآن مجید دے حافظاں دی شان و عظمت بیان فرمائیو. میرے ذہن چو گل نکل گئی، وہ مینوں یاد بھی کرواندے رہے. ہن اے 2-3 دن پہلے ہی انہاں نے ساڈی مسجد دی خدمت فرمائی. آخر تے میں مسجد دی انتظامیہ نو پیش کراں گا. سو میں انہاں نال پھر وعدہ کیتا سی کہ اس جمعے میں انشاءاللہ تہاڈی فرمائش پوری کراں گا. فلہذا اج دے خطاب وچ تساں احباب قرآن مجید دے حفاظ دیاں عظمتاں اور شاناں ملاحظہ فرماؤ گے. دوران خطبہ جڑی آیت کریمہ میں قرآن مجید فرقان حمید وچوں تلاوت کیتی ہے اسی تو گفتگو دا آغاز کریں گے. اللہ دا پیارا کلام 14واں پارہ سورۃ الحجر دی آیت نمبر 9. اللہ تعالیٰ نے ارشاد فرمایا اِنَّا نَحْنُ نَزَّلْنَا الذِّكْرَ وَإِنَّا لَهُ لَحَافِظُونَ.
الذکر قرآن مجید فرقان حمید دا ایک صفاتی نام ہے. اللہ فرماندا ہے اس الذکر نو یعنی قرآن مجید نو نازل بھی اسی فرمایا ہے وَإِنَّا لَهُ لَحَافِظُونَ اد محافظ بن کے حفاظت فرمان والے بھی اسی آپاں. قبلہ توجہ کرنا قرآن مجید فرقان حمید ادی حفاظت دا ذمہ خود مالک و خالق و رازی کے کائنات نے لے لیا. علامہ امام قرطبی علیہ الرحمہ نے الجامع لأحکام القرآن وچ اسی آیت پاک دے زیر تحت ایک خوبصورت حکایت نقل کی تھی. قبلہ اس آیت کریمہ وچ جڑا اللہ نے حفاظت دا وعدہ کیتا ہے وہ دا پہلا مطلب ہے کہ نہ اس کتاب خدا و خدا اندر کوئی کمینہ کاٹا کر سکتا ہے نہ کوئی بدبخت وعدہ کر سکتا ہے. یہ چو نہ کوئی چیز کٹی جا سکتی ہے نہ کوئی نوی چیز داخل کی جا سکتی ہے. چنانچہ علامہ امام قرطبی علیہ الرحمہ نقل کر دینے خلیفہ ہارون الرشید دا بیٹا مامون الرشید خلافت عباسیہ والا یہ کو لکھ بندہ آیا انہیں پوچھیا انت من بنی اسرائیل تو بنو اسرائیل وچوں قال نعم نے آکھیا میں جناب حضرت یعقوب پیغمبر دی اولاد وچوں میں یہودیاں. مامون الرشید غصے وچ آ کے کہندے تو کلمہ پڑھ کے ساڈا مسلمان بھرا کیوں نہیں بن جاندا؟ جس نبی دا اسی کلمہ پڑھیا اس نبی دا امتی کیوں نہیں بن جاندا؟ جڑی کتاب ہدایت اسی پڑھنے اس کتاب ہدایت نو پڑھ کے تمہیں ایمان والا ہدایت یافتہ کیوں نہیں بن جاندا؟ انہیں نک منہ چڑھائے تے اٹھ کے چلا گیا. راوی کہندا ہے سال بعد او یہودی واپس آیا لیکن اس سال جدوں او آیا نا او یہودی نہیں سی او مصطفیٰ دا کلمہ پڑھن والا سچا مسلمان ہو چکیا سی. مامون الرشید نے انہوں توحید و رسالت دیاں شہادتاں گواہیاں دیندہ ہویا پایا. مسکرا کے گیندے سانو مسرت بڑی ہے خوشی بڑی ہے تو ساڈا مسلمان بھائی بن گیا ہے. لیکن what is the reason آخر وجہ کی بنی ہے تے دسنا. کسے عالم نے تبلیغ کی تھی کسے مصنف دی تحریر پڑھی ہو اسلام دا خوبصورت پیغام تینو کسے نے دیتا ہے آخر تو کلمہ پڑھ کے حضور دا امتی کیوں بن گیا؟ وہ اگو مسکرا کے اپنی داستان سنان لگا. کہندے قبلہ جدوں تسی منو دعوت قرآن دعوت اسلام دیتی سی نا دعوت ایمان دیتی سی میں اٹھ کے چلا گیا. میں ایک خوش نویس کاتباں میں تینوں کتاباں لے لیاں انجیل بھی لے لئی تورات بھی لے لئی اللہ دا قرآن بھی لے لیا. گھر بیٹھ کے میں راتاں نو جاگ کے دیوے دی روشنی وچ میں تین جلداں ہر کتاب دیاں خوش خط لکھیاں تیناں وچ تبدیلیاں کر دیتیاں. میں تورات دیاں آیتاں اگے پیچھے کر دیتیاں. تورات چو کچھ چیزاں کڈ لیاں کچھ نویاں وار دیتیاں. انجیل چو کچھ چیزاں کڈ لیاں سکپ کر دیتیاں کچھ اندر نویاں داخل کر دیتیاں. پھر قرآن دی واری آئی قرآن دیاں سورتاں اگے پیچھے کیتیاں قرآن دیاں آیتاں اگے پیچھے کیتیاں کچھ نویاں داخل کر دیتیاں کچھ وچوں میں نکال دیتیاں. کہندے پھر میں تیناں توراتاں نو پڑھیا میں یہودیاں دے معبد یعنی عبادت خانے وچ گیا. علماء یہود نو جا کے آکھیا تواڈے مذہب دی کتاب ہے نا تورات اے میں ہاتھ نال خوش خط کر کے لکھیاں نے اے تین نسخے نے میرے کو خریدنا چاہو گے؟ انہوں نے الٹ پلٹ کر کے تورات دے نسخے ویکھے. انہوں نے آکھیا ٹھیک ہے کتنے پیسے منہ منگی قیمت دیتی خرید کے عبادت خانے وچ رکھ لے. پھر میں انجیلاں لیاں تینے انجیلاں لے کے میں عیسائیاں دی عبادت خانے وچ پہنچیا کلیسا وچ گرجا گھر چ جا کے میں انہاں نو پادریاں نو وکھائیاں. انہوں نے کتاباں الٹ پلٹ کر کے ورک کردانی کر کے ویکھیاں پڑھیاں کہنے لگے سبحان اللہ بڑا سونا لکھی ہے. پیسے دیتے تینے تبدیل شدہ انجیلاں لے کے رکھ لیاں. کہندے پھر میری ہمت نہیں پئی میں بدلیا ہویا قرآن لے کے قرآن دے عالماں کول جاواں قرآن دے حافظاں کول جاواں قرآن دے قاری کول جاواں.
قرآن دے داعیاں کھول جاواں کہ لیکن میں آزمائش کرنی سی میں چیک کرنا سی مامون الرشید نو مخاطب کر کے کہندے میں کتب فروشاں کل چلا گیا بک سیلرز کل چلا گیا میں کیا چلو یہ تے قابو آن گے نا پتہ لگ جائے گا میں جا کے قرآن دیتا تحریف شدہ تبدیلی جدج میں کر دیتی سی کچھ چیزاں کٹ دیتیاں سی کچھ داخل کر دیتیاں سی انہاں کتب فروشاں نے لے کے نا تے واری واری قرآن پاک نو جستا جستا ویکھیا انہاں نے چولے چ پا کے تینوں قرآن میرے ہاتھ چ پھڑائے انہاں نے کہا نکل جا ایتھوں نہیں تے ڈانگا مار مار کے مار دیاں گے اے ساڈا قرآن موجود جڑا موجودہ قرآن ہے اے او نہیں اور ساڈے قرآن دے متعلق ساڈا عقیدہ ہے اوے او دے چوں نہ کچھ کڈ سکدا ہے نہ کوئی کچھ وار سکدا ہے او ساڈے کول جڑا ساڈا سونا قرآن موجود ہے نا تسی جتنیاں مرضی تبدیلیاں کر لو ساڈے مسلماناں دے بچیاں دے سینیاں چ حفظ ہے محفوظ ہے اور اللہ دے فضل نال ساڈے کول دھرتی تے اوہی قرآن موجود ہے جڑا اللہ نے عرشاں والوں کلیا ہے کہندہ ہے میں قرآن مجید نو سینے دے نال لایا وہ تینے قرآن رکھ دیتے ضائع کیتے اصلی قرآن نو سینے دے نال لایا میں کلمہ مصطفیٰ پڑھ لیا میرا عقیدہ پختہ ہو گیا ایک قرآن محفوظ کتاب ہے یہ دے وچ تغیر و تبدل رد و بدل نہیں ہو سکتا ایک قرآن جوں دی توں کتاب محفوظ کتاب ہے جیسی اللہ نے عرشاں تو فرشاں تے اتاری ہے میرا ایمان مضبوط ہو گیا میں کلمہ پڑھ کے توڑا پیر پر آتے مسلمان ویر بن گیا ماں اور میں مان لیا ایک قرآن بھی سچا ہے جدیاں ادامہ دا نام قرآن ہے اور محمد مصطفیٰ بھی سچا ہے جنہیں اتیاں پاریاں دا قرآن عرشاں والوں ہدایت دا سرچشمہ بنا کے پیجیا ہے رب رحمان بھی سچا ہے آباد رہیے جی الحمدللہ زندہ باد زندہ باد ہاتھ کھڑے کر کے مرد بن کے یار زندہ باد زندہ باد قبلہ قرآن مجید دی حفاظت دا ذمہ محافظ نے لے آئے اللہ نے لے آئے وہ حافظ ذات نے لے آئے میں قربان جاما اس قرآن وچ کوئی تبدیلی نہیں ہو سکتی اس قرآن دے نیڑے باطل آوی نہیں سکدا نہ باطل آ سکدا ہے نہ باطل نو منن والے باطل دے پجاری آ سکدے نے اللہ نے خود ارشاد فرما دیتا 24واں پارہ سورہ فصلت آیت نمبر 41 + 42 وَإِنَّهُ لَكِتَابٌ عَزِيزٌ لَا يَأْتِيهِ الْبَاطِلُ مِنْ بَيْنِ يَدَيْهِ وَلَا مِنْ خَلْفِهِ تَنْزِيلٌ مِنْ حَكِيمٍ حَمِيدٍ اللہ فرماندہ ایک کتاب غالب رہن والی کتاب ہے اے عزت والی کتاب ہے شانہ والی کتاب ہے اے سونی کتاب عظمت والی کتاب ہے لا یأتیہ الباطل او باطل ہزار واری بھی جم کے آوے اے دے نیڑے بھی نہیں آ سکدا قرآن پڑھنا لے بیٹھی ہو یار قرآن دی شان سن کے مسکرا کے بولو نا اوہ باطل جم کے آوے یہ دن نیڑے نہیں آ سکدا خوبصورت جملے قرآن دی حفاظت دا ذمہ اللہ نے لے لیا اللہ فرماندہ من بین یدیہ وہ جے اسلام دے قرآن دے سامنیوں دی باطل آوے گا غلبہ نہیں پا سکے گا ولا من خلفہ نہ قرآن دے پچھوں دیا کہ باطل حملہ آور ہو کے قرآن دا کچھ نقصان کر سکدا ہے نہیں اللہ فرماندہ وجہ کی یہ تنزیل من حکیم حمید یہ کسے نتھو پتو ایرے گیرے دی کتاب تے نہیں نا ایتے حمداں والے حکمتاں والے اللہ دی بھیجی ہوئی کتاب ہے اونچی آواز نال بولو نا یار
قبلہ توجہ کرنا، اے سونا تے سچا کتاب، سونی تے سچی کتاب، سونا تے سچا کلام خدا، میں صدقے جاواں اس قرآن لو اللہ کریم جل شانہ نے سینیاں وچ اتار دیتا۔ قبلہ توجہ کرنا، جتنیاں کتاباں قرآن مجید تو علاوہ آسمان نال تعلق رکھن والیاں نے کتب سماویہ جڑے بھی نبیاں دے صحیفے سن، نبیاں تے اترن والیاں کتاباں سن، او بس نبیاں نو حفظ سن، نبیاں نو حفظ سن، امتیاں نو یاد نہیں سن ہو سکدیاں، پر میرے نبی دا معجزہ ہے، میرے نبی بھی قرآن دے حافظ نے، او میرے نبی دیاں امت دیاں بستیاں وچ چھوٹے چھوٹے شہزادے شہزادیاں بھی قرآن دے حافظ نے۔ آہا، اے میرے نبی پاک علیہ السلام دا معجزہ ہے، اور جتنے نبی دنیا تے آئے، قبلہ حضرت آدم علیہ السلام تو اللہ کے حضرت جناب سیدنا عیسیٰ روح اللہ کلمت اللہ ابن مریم علیہ السلام تی کر سارے نبی آئے تے چلے گئے، اپنیاں کتاباں، اپنے معجزے، اپنے کلمے، سارا کچھ اونا دے نال ہی چلا گیا۔ میں قربان جاواں پراں میں نہ دلال دا معجزہ، اج بھی کوئی یہودی عیسائی آکے سانو کہے اپنے نبی دا معجزہ دکھا سکتے ہو، اسی بسم اللہ الرحمن الرحیم پڑھ کے وضو کر کے قرآن نو الماری چو کٹ کے پہلے کلیجے نہ لاواںگے، پھر چوم کے اگے کر کے کہاںگے اے ہی ساڈے زندہ نبی دا زندہ معجزہ۔ اونچی آواز سے اے ہی ساڈے زندہ نبی دا زندہ معجزہ۔ اعلی حضرت عظیم البرکت مجدد دین و ملت امام مولانا شاہ امام احمد رضا خان فاضل بریلوی قدس سرہ العزیز نے بڑی خوبصورت ترجمانی کی تھی، فرماندے نے بجھ گئیں جس کے آگے سبھی مشعلیں، بجھ گئیں جس کے بجھ گئیں جس کے آگے سبھی مشعلیں، بجھ گئیں جس کے آگے سبھی جس کے آگے سبھی مشعلیں، بجھ گئیں جس کے آگے سبھی مشعلیں، شمع وہ لے کے آیا ہمارا نبی، کہنے شمع وہ لے کے آیا۔ ہن تسی کہو گے شمع کیوں کہہ رہے ہیں، قرآن پاک نو شمع کہہ رہے ہیں؟ ہاں قرآن دی ترجمانی کر رہے ہیں ہاں۔ اللہ فرماندے قد جاءکم برہان من ربکم وانزلنا الیکم نورا مبینا۔ بلند آواز سے اللہ فرماندہ ہے لوگو تحقیق تواڈے ول بھیجیا تواڈے رب نے، تواڈے رب دی طرفوں ایک برہان آیا اور ایک نور مبین آیا۔ حضرت عبداللہ ابن عباس تو اللہ کے عصر حاضر دے تمام مفسرین وہ ایہی خامہ فرسائی کر دینے اپنیاں تفسیرہ اندر، اس آیت دے وچ برہان تو مراد نبیان دا سلطان، نور مبین تو مراد رب دا قرآن ہے۔ ہائے ہائے بندیانو ہجے بھی سمجھ نہیں لگی یا ہاں شمع وہ لے کے آیا ہمارا نبی، شمع وہ لے کیا بات ہے، آواز ڈبل کر کے کہنے سب سے اولا جی کی بلا بسم اللہ سب سے بالا والا، اللہ انہا ہتھاں دی خیر کرے ہمارا نبی سب سے اولا۔ کیا خبر کتنے دارے قلعے چھپ گئے،
کیا خبر کتنے تارے کھلے چھپ گئے پر نہ ڈوبے نہ ڈوبا ہمارا نبی بولو نا سب سے اولا اعلیٰ سنیو قبلہ اللہ نے ایک کتاب اپنے محبوب دے چھوٹے چھوٹے امتیاں دے دلاں تے سینیاں وچ اتار دیتی اللہ دا قرآن سماعت کریو ذرا 27واں پارہ سورۃ القمر دی آیت نمبر 17 ویسے اس آیت دے نال دیاں آیتاں سیم پوری آیت اللہ نے اسی سورہ شریفہ وچ کافی مرتبہ نازل فرمائیاں نے اللہ فرماندا ہے وَلَقَدْ يَسَّرْنَا الْقُرْآنَ لِلذِّكْرِ فَهَلْ مِن مُدَّكِرٍ اور لقد تحقیق یسرنا اسی آسان بنا دیتا تیسیرن مسترتوں جمع متکلم دا سیگا یسرنا اسی آسان کر دیتا القرآن اس قرآن کئی بندے کہتے ہیں ساڑی زبان تے قرآن چڑھ دا نہیں تیری زبان تے چڑھ جاندہ ہے میں لاکھ کے دے کلو لینا ہے تے سوا کے دے کلو لینا ہے تے ڈیڑھ کے دے کلو لینا ہے تینوں ایک ایک پائی یاد رہن دی تینوں قرآن یاد نہیں ہوندہ اصل ہے تیری نیت کھوٹی ہے تو قرآن نو پڑھ دا اللہ دی قسم رب دا قرآن جھوٹ نہیں بول سکدا اللہ فرماندا ہے اسی اس قرآن نو آسان بنا دیتا ہے ذکر واسطے نصیحت واسطے فہل میں مدکر اللہ دامن کرم پھیلا کے کہندا ہے تواڈے چوں کوئی بندہ قرآن تو نصیحت پڑھنا لا اور علامہ قرطبی علیہ الرحمت سمیت بہت سارے مفسرین نے لکھیا کہ اس آیت پاک تو مراد ذکر تو مراد نصیحت بھی ہو سکتا ہے اور حفظ قرآن بھی ہو سکتا ہے اللہ فرماندا ہے اسی قرآن نو حفظ کرنا ایزی کر دیتا ہے اور کون ہے تواڈے چ جڑا قرآن نو سینے چ محفوظ کرنا چاہے ہجے بھی نہیں بندے سارے بولے یار اللہ توجہ تے پیار دا طالبہ میرے تے تواڈے کریم نبی صلی اللہ علیہ وآلہ وسلم دے امتیاں واسطے حفظ قرآن نو میرے رب نے قرآن والے رب نے قرآن نازل کرن والے رب نے ایزی تے آسان بنا دیتا اللہ دی قسم اج دی تقریر تانو حیران بھی کر جائے گی تے مسرور و شادمان بھی کر جائے گی سنن الدارمی شریف وچوں حدیث پاک سماعت کرنا ذرا ان عبداللہ ابن عمر رضی اللہ عنہما قال قال النبی صلی اللہ علیہ وآلہ وسلم القرآن احب الى اللہ من السماوات والارض ومن فیہن او کما سرکار دی حدیث سن کے فریدی صاحب اچھی آواز نال کہنے سبحان اللہ تواڈے جو جڑے جڑے بندے یا بچے قرآن پاک دے حافظ بیٹھے نے ایک باری میری گزارش سجا ہاتھ بلند کریو ذرا 1 2 3 4 5 6 7 بسم اللہ جی 8 9 اور کوئی قرآن مجید دا حافظ ہے لو جی 9 بندے اس مجمع چ قرآن دے حافظ نے ہن میری دلیل تے غور کریو اللہ دے پیارے حبیب فرماندے نے اے جڑا قرآن ہے نا اللہ دی کتاب اللہ پاک نو زمیناں نالوں ود کے پیارا آسماناں نالوں ود کے پیارا چھڈو یار تانوں سمجھ نہیں آئی یہ قرآن اللہ نو زمیناں نالوں ود کے پیارا آسماناں نالوں ود کے پیارا ومن فیہن سرکار فرماندے نے زمیناں تے آسماناں وچ جو کچھ بھی ہے ہر چیز تو اللہ نو قرآن پیارا ہن میرے ول ویکھیو او جی اللہ نو قرآن ایڈا پیارا ہے وہ جدی نعت بنا کے رب نے قرآن بھیجیا آمین آندہ لال کڈا پیارا ہے نہیں تسی حق ادا نہیں کیتا وہ جی اللہ نو قرآن ایڈا پیارا ہے وہ یہ جڑے 9 بندے قرآن دے حافظ بیٹھے نے جنہاں دے سینے چ رب دا پورا قرآن ہے اللہ نو اے کڈے پیارے زندہ باد زندہ باد
قبلہ گلاں بہتیاں تے وقت تھوڑا میں اپنے آقا دی اگلی حدیث مبارکہ پیش کرنا چاہواں گا۔ مسند امام احمد ابن حنبل علیہ الرحمہ وچوں حدیث مبارکہ سلیکٹ کر کے لے کے آیا۔ ان عقبۃ بن عامر رضی اللہ تعالی عنہ قال قال النبی صلی اللہ علیہ وآلہ وسلم لو ان القرآن جعل فی احاب ثم القی فی النار ما احترق او کما آمینہ دے کریم لال ارشاد فرماندے نے لوگو لو ان القرآن جعل فی احاب، اے جڑا قرآن ہے نا اگر کسی چمڑے دے وچ رکھیا جاوے ثم القی فی النار پھر آگ وچ سٹیا جاوے محترقا نہیں سڑے گا، نہیں سڑے گا۔ جس چمڑے وچ قرآن رکھیا جائے آگ وچ سٹیا جاوے آگ دی جرت نہیں انہوں سار سکے۔ پھر سنیو بابیو میں کہانی نہیں سنا رہا، حدیث پڑھ کے سنا رہا۔ سرکار فرماندے نے اے قرآن چمڑے وچ رکھیا جاوے انہوں آگ وچ سٹیا جاوے محتارا کا نہیں جلے گا۔ اللہ توڑے ہتھاں نو سلامت رکھے صابری صاحب، اے میں جملے توڑے نام کر رہا۔ وہ قرآن نو چمڑے وچ رکھیا جائے انہوں آگ وچ سٹیا جائے محتارا کا آئے ہائے اور نہیں سڑے گا، نہیں سڑے گا، نہیں سڑے گا۔ ہن تسی کہو گے مطلب کی میں سمجھانا، شارحین حدیث کہندے نے اے بندہ بھی تے چمڑے دا ہی ہے نا، ہجے بھی نہیں سمجھے، بندہ بھی تے چمڑے دا ہی ہے نا۔ وہ جس چمڑے وچ قرآن ہون تو مراد ہے جس بندے دی باڈی وچ جس بندے دے جسم وچ رب دا قرآن ہوے وہ جہنم وچ سٹیے جہنم میں نہیں سار سکدے۔ پیار نال بولنا یار، قبلہ توجہ تے پیار نال سماعت کرنا، احسانہ نہیں اس امت دے قرآن دے حافظان دیا۔ میں قربان جاواں یہ تے جہنم دی گل سی نا، اگر ویسے ہی اگ دی گل کرو تے میں ایک چھوٹی جی حکایت شامل خطاب کرنا پسند کراں گا۔ بادشاہی مسجد دے سامنے لاہور شہر زندہ دلانے لاہور اکٹھے نے، ہجے بھی بندیاں دے چہریاں تے مسکراہٹ نہیں، اور لاہور بھی ساڈا ہی ہے نا۔ اسی بے شک ٹوبہ ٹیک سنگھ دے باسیاں پر لاہور وہ ساڑھے پنجاب دا دل ہے، ساڑھے سونے پاکستان دا قلب ہے۔ کیا بات ہے لاہوریاں دی، کیا بات ہے، اور لاہوریاں دی کیا بات ہے۔ پاویں رستہ صحیح نہیں دس دے جانا انجنو ہوئے گڈی انجنو پوا دین دینے، پر ہے تے لاہور ساڑھا ہی ہے نا۔ اوہ ساڑھا لاہور پتہ کیوں ہے؟ کیونکہ ایک تے لاہور پاکستان دا دل ہے، اتو ساڑھے داتا پیا دے ڈیرے ہوتے نے۔ الغرض گلاں بہتیاں تے وقت تھوڑا، لاہور شہر بادشاہی مسجد دے گیٹ تے لوگ اکٹھے نے، نماز پڑھ کے لوگ نکلے نے۔ ایک انگریز آیا کار کھڑی کی تھی، تانوں پتہ ہے پھر انگریز کوئی موقع مس نہیں کر دے، مسلماناں نو تھلے لان دا، مسلماناں نو بے حس کرن دا، مسلماناں دے جسماں تے روحاں وچوں عشق مصطفیٰ والے سپرٹ نو کڈن دا۔ پر انہاں دا بھلیکھا ہے، انہاں نو پتہ ہے وہ ساڈے جسم چوں ساہ نکل جان تے نکل جان، انہاں نو پتہ نہیں ساڈے جسم چوں ساہ نکل جان تے نکل جان، مصطفیٰ دی محبت نہیں نکل سکدی، سرکار دا پیار نہیں نکل سکدا، آمینہ دے چندہ دی محبت تے وفا نہیں نکل سکدی۔ بندے نماز پڑھ کے پہ نکل دینے۔ انگریز آیا گڈی وچوں اپنی انجیل کڈی، انجیل دے چمڑے دے جلد والے حصے اتے دوائی مل لئی، او دوائی جدے تے اگ اثر انداز نہیں ہوندی، دوائی مل کے اگ جلا کے بابر صاحب سٹ دائی ویچ کہندے ہو مسلمانوں تسی بھی اپنا قرآن لیا کے سٹو ہاں والا ویچ، تسی جو کہندے ہو ساڑھے زندہ نبی دا زندہ موجزہ ہے، اے ساڑھے عیسیٰ پیغمبر دی شان جے، اے ساڑھے عیسیٰ تے نازل ہون والی کتاب خدا دی شان جے، اور ویکھو انجیل نو آگ نہیں ساڑ دی۔ اللہ دی قسم لوکی دندہ چنگلیاں پا کے ویکھ رہے ہیں، قریب سی کہ مسلمانہ دا ایمان خراب کردہ۔ ایک میرے ورگا وچارہ مارکا دیا ترکھانا دا منڈا ہائے، او ترکھان برادری نوی سلام کریے۔ اوے علامہ اقبال نے کیا سی نا، غازی علم دین شہید ترکھانا دا منڈا ہے نا، اے دے بارے جدو قبر چ مٹی پا کے حضرت علم دین شہید نو دفنا کے علامہ اقبال باہر نکلن لگے نا تے مسکرا کے کیا سی، لے وی علم دین اللہ دے حوالے اسی کتاباں ہی لکھ دے رہ گئے، او بازی ترکھانا دا منڈا لے گیا۔
اس ترخان دی دکان سی لکڑی دا کم دا ڈاکٹر صاحب اللہ تہاڈی مسکراہٹ نو سلامت رکھے سدا بہاراں تہاڈے بیڑے وچ رقص کردیاں رہن میں قربان جاواں ترخان اندر گیا جس قرآن تے روزانہ تلاوت کردا ہے امتیاز بیٹے تمہیں اپنی حویلی وچ ورکشاپ تے قرآن رکھ تنویر تو ساڈا مرید ہے پتر تمہیں اپنی ورکشاپ تے قرآن رکھ جڑے جڑے بندے حویلیاں چ ایجنسیاں چ جنہاں نے دکاناں اتے اپنا کاروبار چلایا ہے اپنی دکاناں تے قرآن مجید دے نسخے رکھو اللہ دی قسم او جس دکان وچ اللہ دا قرآن ہوے برکتاں مکن گیاں نہیں لیکن اس قرآن نو سامنے رکھ کے دے تے عمل بھی کرن دی کوشش کرنی ہے ترخان اٹھیا دوڑ کے گیا سر تے ٹوپی لئی بسم اللہ الرحمن الرحیم پڑھ کے اللہ دا قرآن چکیا کلیجے نلا لا کے آ کے کہندے او انگریزا بدبختہ تیرا نصیبہ مینوں پتہ ہے تو دوائی مل کے انجیل آگے چ سٹنا ہے تے آگے چ سٹ کے تماشا وکھا کے لوکاں دا ایمان خراب کرنا ہے او ایمان دے ڈاکوا لے میں اپنا قرآن لے آیا وا تو اپنی انجیل چک لے تو اپنے سینے نال اپنی انجیل لا میں اپنے کلیجے نال اپنا قرآن لانا وا دوویں جانے بلدی ہوئی اگ وچ چھال مار دیا او جڑا لوس گیا جھوٹا ہے جڑا بچ گیا سچا واہ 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 گستاخ رسول کا سار چاہیے یہ بچے نے کوئی گل غلط تے نہیں کر دیتی نواز شریف دے نام دے نعرے بڑے کھل کے لاندے ہو پھٹو زندہ باد دے نعرے بڑے کھل کے لاندے ہو عمران خان زندہ باد دے نعرے بڑے کھل کے لاندے ہو یہ بچے دا جرم کی ہے یار انہیں کسے پارٹی دا نعرہ لایا ہے انہیں یہ ہوئی گل کہی ہے نا جڑا ساڑھے آقا محمد نو پہنکے گا اسی سر لا کے رکھ دیاں گے لاہاں پتر ایک باری پھر نعرہ گستاخ رسول کا سر چاہیے تاجدار ختم نبوت تاجدار ختم نبوت آہا تاجدار ختم نبوت تاجدار ختم نبوت بہت شکریہ قبلہ حدیث مصطفیٰ سماعت کرنا اسی قرآن دا دامن چھوڑ دیتا اسی قرآن حفظ کرنا تے کجا اسی پڑھنا ہی چھوڑ دیتا عمل کرنا چھوڑ دیتا مبارک باتاں اونا لوکانوں جنہاں نے قرآن تو ہدایت حاصل کی تھی صحیح مسلم شریف بچوں حدیث مصطفیٰ پڑھ کے سنامن لگا کلیجیاں چٹھنڈ پامن لگا ان عمر ابن الخطاب رضی اللہ تعالی عنہ قال قال النبی صلی اللہ علیہ وآلہ وسلم ان اللہ یرفع بهذا الكتاب اقواما ویدع به آخرین او کما سرور کائنات ارشاد فرماندے نے اللہ کریم اس قرآن اس کتاب دے ذریعے نال قومانوں عروج دیندہ ہے بندیاں نے سمجھیا پتہ نہیں سڑکاں بہتیاں بن جانتی عروج مل جاندہ ہے بندیاں نے سمجھیا پتہ نہیں روٹی رج کے لبن لگ پوے تے عروج مل جاندہ ہے لوکاں نے سمجھیا پتہ نہیں امریکہ نو راضی کر لئیے تے عروج مل جاندہ ہے ہائے سرکار کائنات دی گل جھوٹی نہیں ہو سکتی سرکار فرماندے نے قرآن دا دامن پھڑیے تے قومی اعتبار نال قوم نو اجتماعی اعتبار نال قوم نو عروج نصیب ہوندہ ہے قبلہ سرکار کائنات اگے ارشاد فرماندے نے
وَيَدَعُ بِهِ آخَرِينَ تے پھر کچھ قوماں نو کچھ لوکاں نو اللہ اسی قرآن حکیم دے سبب نال نیست و نابود کر دیندے شکار ذلت کر دیندے انہاں نو نشانہ رسوائی بنا دیندے مطلب کی وہ جنہ لوکاں نے قرآن نو پسے پشت ڈالیا جنہ نے قرآن نو کنڈ کیتی رد دے گئے اور جنہ نے قرآن دا دامن رحمت پھڑ لیا اچیاں وچوں اچے ہو گئے اللہ دے پیارے حبیب فرماندے نے اللہ قوماں نو عروج دیندے قرآن کریم دے ذریعے نال میرے دوستو قرآن مجید نو حفظ بھی کریا کرو قرآنی سورتاں یاد رکھیا کرو جتنیاں ایک یاد ہو سکدیاں نے لازمی روزانہ دی بنیاد تے اے مغرب دی نماز پڑھ کے بیٹھیا کرو 2-4 آیتاں روز پڑھیا کرو اگر 2-4 آیتاں بیٹے یاد نہیں ہوندیاں تے ایک آیت اگر ایک بھی نہیں ہوندی تے کم از کم ایک لفظ روز دا یاد کریا کرو میرے تے تواڈے کریم نبی نے وعید سنائی جے توجہ کریو میں اس وعید تے برعکس خوشخبری بھی پیش کراں گا اسی حدیث وچوں نبی پاک علیہ السلام دی حدیث پڑھ کے سناون لگا جامع ترمذی وچ موجود ہے ان عبداللہ ابن عباس رضی اللہ تعالی عنہما قال قال النبی صلی اللہ علیہ وآلہ وسلم ان الذی لیس فی جوفہ شیء من القرآن کالبیت الخرب او کما حضور فرماندے نے جس بندے دے سینے وچ قرآن پاک دا کوئی بھی حصہ نہیں استغفر اللہ سرکار فرماندے نے کل بیت الخرب اس بندے دا وجود ایک برباد تے اجڑے ہوئے گھر دی طرح اور جس سینے وچ جس وجود وچ قرآن دا کوئی بھی حصہ نہیں جڑے بندے کہندے نے سانو قرآن یاد نہیں ہوندا پتر کوشش کریا کرو پھر بھی اگر یاد نہ ہویا تھے پھر اللہ دے حوالے پر جے میں روزی روٹی واسطے کوشش کرنے جے میں باہر نکل کے اپنے رزق حلال نو گھر لیان واسطے کوشش کرنے اللہ دے قرآن دیاں سورتاں تے آیتاں یاد کرن واسطے بھی کوشش کریا کر باقی اللہ دے حوالے سرکار فرماندے نے جے دے سینے وچ جے دے دل وچ جے دے وجود وچ قرآن پاک دا کوئی بھی حصہ کوئی بھی آیت یا کوئی بھی سورت نہیں کل بیت الخرب اجڑے ہوئے گھر دی طرح مطلب کی جے دے سینے وچ جے دے وجود وچ قرآن پاک دا کوئی بھی حصہ نہیں اجڑے ہوئے مکان تے گھر دی طرح برباد بیت دی طرح پر جس سینے وچ جس وجود وچ اللہ دا قرآن یا اللہ دے قرآن دا کچھ حصہ موجود ہے الحمدللہ او سینہ تی او وجود ہسدے وسدے مکان دی طرح ہے پھلاں نال لدے پتھے گلستان دی طرح بابا جی 50 روپے تھما کے مینوں پھر کہہ کے گئے نے کہ حضور پاک دے نام دے نے کئیاں بندیاں دا عقیدہ ہوندا ہے کہ جدوں تک عالم دین نے کہہ نہیں دینا مڑنا اسی بھی نہیں جے میں ہن بھی اعلان نہ کراں تے بابے دی جیب چوں 50 لے نوٹ مک جانے جے سارے اے میں سویرے ایک تقریر کر کے آیا فیض کلونی بابیو تسی 50 دا نوٹ اوتھے بھی مینوں پھڑایا سی اچھا شاید اچھی سندا ہے بزرگاں نوں میرا جی اچھا فیض کالونی دے نا بابا جی مینوں اوتھے بھی میں مدینہ مسجد چ صبح ایک ایصال ثواب دی محفل چ خطاب کر کے آیا تو اوتھے بھی مینوں بابیاں نے پیسے پیش کیتے نے لو جی بڈھے بندے نے ظاہری باطن دا حلیہ بھی مزدوراں والا ساڈے ورگے مزدور بھرا نے دعا فرماؤ اللہ پاک جل شانہ انہاں دیاں عزتاں وچ بھی اضافہ فرمائے اور انہاں دے اموال وچ جان وچ اور انہاں دی اولاد وچ اور اولاد دیاں زندگیاں وچ اور انہاں دے معاملات
حالات اور حالات پہ اپنا خصوصی لطف و احسان فرمائے۔ قبلہ توجہ کرنا ذرا، اللہ دا قرآن جنہ سینیاں وچ اتر جاندا ہے خوش نصیب سینے نے، اسی واسطے تے میں لکھیا ہے کہ اسی اللہ دا قرآن بھی پڑھنے اسی خوش نصیب ہاں۔ سانو او نبی ملے جنہ تے اللہ نے قرآن اتاریا، ہن اسی قرآن نو بھی مننے ہاں، سرکار کائنات دے فرمان نو بھی مننے ہاں، تے پھر میں اسی واسطے لکھیا ہے نہ قرآن پڑھیں گے ہم اپنائیں گے سنت بھی، قرآن پڑھیں گے ہم اپنائیں گے سنت بھی، قرآن پڑھیں گے ہم اپنائیں گے سنت بھی، قرآن پڑھیں گے ہم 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 اپنائیں گے سنت بھی، توحید بھی مانیں گے، مانیں گے رسالت بھی، اللہ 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 کہنے اللہ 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 اللہ۔ بہت شکریہ قبلہ توجہ کرنا، میرے تے تواڈے کریم نبی صلی اللہ علیہ وآلہ وسلم دی ذات انور تے اترن والے قرآن نو جنہاں نے اپنی سینیاں وچ اتار لیا، انہاں دا مقام بزبان حضور سماعت کرنا۔ سنن ابن ماجہ شریف وچوں حدیث پڑھ کے سناواں گا۔ ان انس ابن مالک رضی اللہ تعالی عنہ قال قال النبی صلی اللہ علیہ وآلہ وسلم ان للہ اہلین من الناس قالوا یا رسول اللہ علیک الصلاة والسلام من ہم قال اہل القرآن ہم اہل اللہ وخاصته او کما دیاڑے سرور کائنات صلی اللہ علیہ وآلہ وسلم نے ارشاد فرمایا ان للہ اہلین من الناس، لوگو اللہ دے بندیاں چو کچھ بندے ایسے نے جڑے اللہ والے ہوندے نے، وہ تقیہ کلام جڑا لوگ بنا لیندے نے اللہ علیہ قادری صاحب تہاڈی مارکیٹ چ تے لفظ ہی چلدے نے اللہ علیہ، او بھاویں میرے ورگا جتنا مرضی بندہ گناہگار ہوے کہندے نے ایک واری پھر گن لو اللہ علیہ، آ جاؤ روٹی کھلائیے اللہ علیہ، قبلہ اسی ڈائیلاگ دے طور تے اللہ علیہ کہنے ہیں۔ چلو ایک اعتبار نال ٹھیک ہے جیو جنیاں گندڑے ہیں مندڑے ہیں ہے تے اللہ دے ہی بندے ہیں نا یار، ہے تے اللہ علیہ پر ایک کہ جنوں اسی کہیے اللہ والے، ایک او اللہ والا ہے جنوں اللہ خود آکھے تے اللہ دا پیارا حبیب آکھے، اے بندہ اللہ والا ہے۔ وہ اللہ والے کون نے؟ حضور فرماندے نے اللہ دے بندیاں وچوں کچھ ایسے بندے نے جنہاں نو اہل اللہ کیا جا سکتا ہے، اللہ والے سرور کائنات دے صحابہ نے قدم بوسی کر کے پوچھیا، استفسار کیتا لجپالا من ہم، حضور تے دسو او بندے کون خوش نصیب بندے نے؟ حضور نے مسکرا کے فرمایا اہل القرآن، او قرآن والے نے۔ ایتھے اہل تو مراد قرآن دے حفاظ کئی شارحین نے لے آئے، حضور نے فرمایا او قرآن مجید دے حافظ لوگ نے، ہم اہل اللہ وخاصتہ، او قرآن پاک نو اللہ دی رضا واسطے حفظ کرن والے لوگ، او قرآن پاک دے حفاظ، او اللہ والے بھی نے، اللہ دے خاص بندے بھی نے۔ اگلی حدیث مبارکہ ملاحظہ ہوئے جامع ترمذی اور سنن ابن ماجہ شریف وچوں پڑھ کے سناواں گا۔ ان علی ابن ابی طالب اسد اللہ الغالب کرم اللہ وجہہ قال قال النبی صلی اللہ علیہ وآلہ وصحبہ وسلم من قرأ القرآن واستظہرہ فأحل حلالہ وحرم حرامہ ادخلہ اللہ الجنة وشفعہ فی عشرة من اہل بیتہ
كلهم قد وجبت له النار او كما سرور کائنات ارشاد فرماندے نے مولا علی ابن ابی طالب تو مروی ہے سرکار کائنات نے ارشاد فرمایا من قرأ القرآن ایتھے بھی شارحین کہندے نے ایتھے قرأ تو مراد ہے جن نے قرآن مجید حفظ کر لیا واستظہرہ جن نے قرآن پڑھیا پڑھ کے اپنے سینے وچ اتار لیا اپنے سینے وچ اپنے وجود وچ اپنی روح وچ محفوظ کر لیا اپنے دل و دماغ وچ قرآن نو رچا بسا لیا سرکار کائنات فرماندے نے جدو قیامت دن حافظ قرآن عالم قرآن میدان حشر وچ آئے گا ادخلہ اللہ الجنہ اللہ انہوں جنت وچ داخل کرے گا ہجے بھی سمجھ نہیں آئی تے پھر انج سمجھو اس حدیث دے اس جملے دے دو مطلب ہو سکتے ہیں قبلہ فریدی صاحب نمبر ایک ایدہ مطلب ہے اللہ انہوں جنت وچ داخل کرے گا 8 دروازے کھول کے کہے گا جا او ساڑی جنتی تو ساڑے قرآن نو حفظ کیتا تو ساڑے قرآن نو ٹائم دیتا او جنتی او جنت دے سارے دروازے کھلے نہیں جدے تو دل کر دے اندر بڑھ جا ایک مطلب بیٹے دوسرا مطلب ادخلہ اللہ الجنہ او جدو نمازی پرہیزگار حاجی زکاتاں دین والے سخی سخاوت کرنے والے لمبے لمبے سجدے تے لمبے لمبے رکوع تے قیام کرنے والے وڈے وڈے عبادت گزار آنگے اللہ فرمائے گا فرشتے ہو انہاں نو جنت وچ تسی وار آؤ حافظ قرآن نو تسی نہیں وارنا کیا اللہ فرمائے گا انہوں میں آپ وار کیا پیار سے یار فَاقْتُلُوهُ مہربانی جدو اللہ اپنی شان کبریائی دے مطابق بیٹے حافظ قرآن نو جنت چ واڑن لگے گا اپنی شان دے مطابق کئی اتھے کھرکن لگ پین گے اسی تے کہندے ساں جے حافظ بخشے گئے تے پھر پیچھے کوئی نہیں رہنا او تے او جاندا ہی جڑے باہر بیٹھے ہو تسی بھی حافظاں نو منن والے بیٹھے ہو پتر بولو نا سبحان اللہ قبلہ توجہ کرنا میرے تے تواڈے کریم نبی نے نقشہ کیجیا فرمایا وشفعہ فی عشرت من اہل بیتہ کلہم قد وجبت لہ النار اللہ فرمائے گا اے قرآن پاک نو وقت دین والیا اے قرآن پاک نو اپنے سینے وچ جگہ دین والیا اے تیرا خاندان کھلوتا ہے تیرے چاچے تائے نانے دادے تیری ماں تیرا باپ تیریاں بہناں تیرے پرا اے تیرے اہل بیت کھلوتے نے انہاں وچوں 10 بندے سلیکٹ کر لے جنہاں دے متھیاں اتے جہنم دا حکم لکھیا جا چکے اے حافظ قرآن اساں تینو حکم دے کے انہاں دی شفاعت انہاں دی حق وچ تیری شفاعت قبول کرنے جا انہاں نو اپنے نال جنت وچ لے جا انہاں نو اپنے نال جنت وچ لے جا قبلہ ہن میں سائن آف انٹیروگیشن لگا کے پوچھن وچ حق بجانے با او جیڑا قرآن نو حفظ کرے قرآن تے عمل کرے جے اپنے اہل بیت وچوں 10 بندیاں نو جنت وچ کھڑ سکدا ہے جدی شان وچ سارا قرآن اترے آئے وہ اپنی امت نو جنت وچ کیوں نہیں کھڑ سکدا مدنی دی شفاعت دے کیا کہنے بھئی کیا کہنے کدی توانو اسی یاد آیا کرانگے کیا کہنے بھئی کیا کہنے جی کیا کہنے ہاں کیا کہنے بھئی کیا کہنے مدنی دی شفاعت دے کیا کہنے بھئی کیا لگی آباد رہو مدنی دی شفاعت دے کیا کہنے بھئی کیا کہنے بدکاراں تے رحمت دے
کیا کہنے بھئی کیا کہنے جیڑا سمجھدا ہے میں نمازاں تے روزیاں دی وجہ تو جنت جانا ہے اس چودھری صاحب کلو معافی تسی ناراض نہ ہو وہ نیوی پا کے بہ جاؤ تواڈے کلو کوئی ڈیمانڈ نہیں جیڑا سمجھدا ہے میریاں نمازاں میرے روزے کچھ بھی نہیں میں آمینہ دے لال دے دامن شفاعت وچ لٹ کے جنت جانا ہے او بندہ کہہ لے بدکاراں تے رحمت دے کیا نے جی کیا کہنے مرحبا قاری صاحب بابر صاحب جیوں دے رہو کیا کہنے آواز ہجے بھی نہیں آئی کیا کہنے دن حشر دے سل تو رب آکھے گا ماہی نو دن حشر دے سل تو رب آکھے گا ماہی نو انداز محبت دے کیا کہنے بسم اللہ انداز محبت دے کیا کہنے بھئی کیا کہنے اوے کیا کہنے اوتھے حضرت موسیٰ عیسیٰ ابراہیم آدم شیس نوح جتوں وہ بھی ویکھن گے نا اوے مصطفیٰ اپنے گناہگار امتیاں نو جہنم چو کڑ کڑ کے جنت چوار رہے نے اللہ دی قسمیں وہ بھی ہاتھ آئی تھے راکھ کے کہن گے آمینہ دیا چنہ کیا جڑا بندہ حجے بھی نہیں بول سکیا تیرے تے سلام تیری آکر تے سلام کیا کہنے تیرے کیا کہنے اوے کیا کہنے ہاں کیا کہنے نینجی بدکاراں تے رحمت دے کیا کہنے بہت شکریہ میرے بزرگوں میرے پتروں میرے متروں ہمیشہ سلامت تا قیامت با کرامت رہو کدی تتی ہوا دا جھونکا بھی تانوں چھو کے نہ گزرے تانوں غمیں اسیاں تو علاوہ کوئی غم نہ ستاوے میں قربان جاواں اے جڑے قرآن مجید دے حافظ ہوندے نے نا انہاں نوں مبارکاں دتیاں جاندیاں نے میاں صاحب تواڈے بچے نے قرآن حفظ کر لیا خان صاحب تواڈے بچے نے قرآن حفظ کر لیا شاہ جی تواڈے بچے نے قرآن حفظ کر لیا چٹھا صاحب تواڈے بچے نے قرآن حفظ کر لیا باجوہ صاحب تانوں مبارک ہوئے تواڈے بچے نے قرآن حفظ کر لیا رندھاوا صاحب تانوں مبارک ہوئے تواڈے بچے نے قرآن حفظ کر لیا عمر دین صاحب سچ سچ دسیو کسے بچے نو ہجے تسی داخل نہ کرایا ہوئے ہجے تسی بچے نو مدرسے چ داخل نہ کرایا ہوئے انہیں اجے قرآن پاک پڑھنا شروع نہ کیتا ہوئے انہوں مبارک دیتی جا سکتی ہے نہیں نا اللہ دی قسم میں حدیث پڑھ کے دسن لگا مصطفیٰ دے امتی حافظ قرآن امتی او خوش نصیب لوگ نے جنہاں نو زمین آسمان بنن تو 1000 سال پہلے فرشتیاں نے مبارکاں دیتیاں جنہاں بندیاں نے ہاتھ اٹھا کے سبحان اللہ کہی ہے نا اللہ تواڈے ہتھاں دے کشکولاں وچوں کدی رنگر مصطفیٰ مکن نہ دے وے گپ نہیں مار کے جاواں گا مشکات المصابیح کتاب فضائل القرآن عن ابی ہریرہ رضی اللہ تعالی عنہ قال قال رسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم ان اللہ تبارک و تعالی قرأ طه وياسين قبل أن يخلق السماوات والأرض بألف عام فسمعت الملائكة القرآن فقالت طوبى لأمة ينزل عليها هذا وطوبى لأجواف تحمل عليها وطوبى لألسنة تتكلم هذا أو كما قال بندیاں
نے زندگی وچ پہلی مرتبہ اس حدیث دا ترجمہ سن لے بولو تے پاویں نہ بولو میں اپنی تقریر دا حق ادا کر جانا ہے آمینہ دلال ارشاد فرماندے نے اللہ کریم جل شانہ نے زمین اور آسمان بنان تو صابری صاحب 1000 سال پہلے اللہ کریم نے فرشتیاں دے سامنے اپنی شان دے مطابق قرآن کریم دی سورہ طٰہٰ تلاوت کر کے سنائی سورہ یاسین تلاوت کر کے سنائی سورہ طٰہٰ تلاوت کر کے سنائی اپنی شان کبریائی دے مطابق اپنی زبان پر نور زبان رحمت وچ سورہ یاسین میں پڑھ کے سنے میں نقشہ کھینچن لگا قبلہ تشبیہ نہیں دین لگا مثال نہیں دین لگا فرشتے سن رہے ہون گے 1000 سال اجے پیا یہ زمین تے آسماناں دی تخلیق وچ میں نہیں پیا کہندا سرکار دی حدیث دا ترجمہ پیش پیا کرنا اللہ دی زبان رحمت نے جھوم کے پڑھیا ہوئے گا بسم اللہ الرحمن الرحیم طٰہٰ ما انزلنا علیک القرآن لتشقى الا تذکرۃ لمن یخشى تنزیلا ممن خلق الارض والسماوات العلا الرحمن علی العرش استوى له ما في السماوات وما في الارض وما بينهما وما تحت الثرى وان تجهر بالقول فانه يعلم السر واخفى الله لا اله الا هو له الاسماء الحسنى اللہ دی زبان رحمت نے جدو تلاوت کر کے پوری سورہ طٰہٰ ختم کیتی ہوئے گی قبلہ اجے میں تسی چپ کر کے بیٹھے ہو فرشتے ہیں چپ کر کے نہیں بیٹھے ہونگے فرشتے مرحبا دیاں صداواں وچ خداوند عظیم دی تلاوت قرآن داد دیندے ہونگے پھر اللہ دی زبان رحمت نے سورہ یاسین تلاوت کیتی ہوئے گی بسم اللہ الرحمن الرحیم یاسین والقرآن الحکیم انک لمن المرسلین تنزیل العزیز الرحیم علی صراط مستقیم تنزیل العزیز الرحیم لتنذر قوما ما انذر آباؤهم فهم غافلون لقد حق القول على اکثرهم فهم لا یؤمنون ہن سنیو ذرا حدیث دا ترجمہ جدوں سورہ یاسین اختتام پذیر ہو گئی فرشتیاں نے اللہ کولا جدوں سورہ طٰہٰ سن لئی جدوں سورہ یاسین سن لئی فسمعت الملائکۃ القرآن جدوں فرشتیاں نے اللہ کولوں قرآن سنیا ہجے زمین تے آسمان پیدا ہون وچ زمین و آسمان دی کریشن تے آفرینش وچ 1000 سال دا لمبا تے طویل عرصہ مدت مدید باقی ہے اللہ کریم دی زبان رحمت وچ اللہ دا قرآن سن کے فرشتے جھوم اٹھے جھوم کے کہندے نے توبا لی امتی ینزل ھذا علیہا مبارک ہوئے اس امتنا جنہوں وال ایک قرآن اتاریا جائے گا اونچی آواز سے سبحان اللہ مبارک ہوئے اس امت نو جنہوں والے قرآن نازل کیتا جائے گا کلیجے تے ہاتھ رکھیں فرمایا وَتُوبَا لِأَجْوَافٍ تَحْمِلُ عَلَيْهَا وَيُنَا سینیانو مبارک ہوئے جڑے سینے اے اللہ دا قرآن چک لین گے حفاظ قرآن دی شان سنیو قرآن دے حافظانو تسی اج مبارک دین دے ہو کئی بندے تانے بھی مار دینے حافظان تے انگلی بھی چک دینے ویچ کوئی خراب بندے بھی ہوندے نے ہر جگہ تے ہر طبقے چ خراب بندے ہوندے نے ڈاکٹراں وچ بھی خراب ہوندے نے کساناں وچ بھی خراب ہوندے نے اور گورنمنٹ دے ملازماں وچ بھی خراب ہوندے نے اے ٹیچراں والا کتنا مقدس پیش ہے اے پیر مال دی خبر نہیں یہ سنی ٹیچر نے کی کیتا اور ٹیچراں وچ بھی چنگے
چنگے گھریاں تے طبقیاں وچ بھی خراب آ جاندے نے کو ماڑا مولوی ویکھ کے چنگیاں مولویاں تے انگلی نہ چکیا کر ماڑا بدکار بد کردار حافظ قرآن ویکھ کے چنگے حافظ قرآن تے انگشت نمائی نہ کریا کر اوے او حافظ قرآن او جن نے صدیاں بعد جمنا ہے تے پھر قرآن حفظ کرنا ہے فرشتے ہزاراں سال پہلے مبارکاں دئی آوندے نے قبلہ توجہ تے پیار نل سماعت کرنا فرشتیاں نے تیجی مبارکباد دیتی زمین آسمان دی تخلیق وچ 1000 سال پہ آئے فرشتے کہندے نے توبا لِأَلْسِنَةٍ تَتَكَلَّمُ بِهَذَا اونا زبانہ نو مبارک ہوئے آہا اونا زبانہ نو مبارک ہوئے اونا زبانہ نو مبارک ہوئے جنہ تے رب دائے قرآن کلام بن کے آئے گا میں قربان جاواں میں نثار جاواں قرآن دے حافظان دی سچے سچے حافظان دی شان ملاحظہ ہوئے یہ مبارکاں فرشتیاں نے دتیاں ہن وقت گزریا تے دھرتی دے اتے اللہ پاک نے آدم تے حوا نو اتاریا سلام اللہ علیہما نسل انسانی دا سلسلہ شروع ہویا دور آیا حضرت جناب موسیٰ ابن عمران کلیم اللہ دا تور تے جا کے رب نل راز و نیاز دیاں گلاں کرن والا نبی میں قربان جاواں نبی پاک علیہ السلام تو صدیاں پہلے دا ویلا حضرت موسیٰ علیہ السلام نو کوہ تور تے بلا کے تورات دیاں تختیاں دیتیاں گئیاں امام ابو نعیم مہرانی اصفہانی علیہ الرحمہ دی کتاب دلائل النبوہ بیروت دا چھاپا اصل عربی چھاپا جلد نمبر 1 پیج نمبر 68 روایت دا نمبر 31 حضرت موسیٰ علیہ السلام نے جدو تورات پڑھی تورات کھول کے پڑھ کے سر سجدے وچ رکھ کے کہندے نے میرے مالک مولا ایک گل کرا فرمایا پیارے کلیم کہہ عرض کیتا یا ربی انی اجد فی الالواح امتن اناجیلہم فی صدورہم یقرؤونہا ظاہرا میں اس کتاب اندر تورات اندر میں ایسے لوکاں دا ذکر پڑھے آئے جڑے لوگ انہاں دیاں اناجیل انجیل دی جمع اناجیل اس تو مراد قرآن پاک دیاں سورتاں اور آیات طیبات انہاں دی کتاب آسمانی کتاب انہاں دے نبی دے وسیلے نل جڑی انہاں نو ملے گے اس کتاب دیاں آیتاں تے سورتاں انہاں دے سینیاں وچ ہون گیاں یقرؤونہا ظاہرا انہاں دے دل وچ بھی کلام اللہ ہوے گا انہاں دیاں زباناں تے بھی کلام اللہ ہوے گا فرمایا ہاں پیارے کلیم اسی اس امت دا ذکر کیتا ہے تو کی کہنا چاہنے کلیم مسکرا کے کہندے نے فجعلہا امتی مولا اس امت نو میری امت بنا دے رحمت تڑپ اٹھی کرم جھوم اٹھیا فرمایا تلک امت احمد ہائے ہائے اے کلیم عزتہ منگ ملن گیاں شہرتہ منگ ملن گیاں طاقتہ منگ ملن گیاں سخافتہ منگ ملن گیاں تیاں منگ دے مانگے پتر منگ دے مانگے اے امت نہ منگ کیونکہ الف ہا میم دال میم ہا میم دال آمینہ دلال دی امت اے امت عبداللہ دے چاند دی امت او لوگوں میں نثار جاواں تے حضرت موسیٰ علیہ السلام نے کی عرض کیتا ربا تو تورات وچ لکھیا ہے اس قوم دے لوکاں دی اناجیل یعنی قرآنی سور و آیات انہاں دے سینیاں وچ ہون گیاں اسی خوش نصیب لوگاں نا قبلہ اسی خوش نصیب لوگاں نا او قرآن جڑا ساڈے نبی دی نعت بن کے آیا او قرآن ساڈے نبی دے معجزے دی شکل وچ آیا او ساڈے سینیاں وچ اتر جاندا ہے میں قربان جاواں او کسے نے کیا خوب ترجمانی کیتی ہے کہندے جب چھڑا تذکیرہ ان کے رخسار کا والضحیٰ
کہہ دیا والقمر پڑھ لیا جب چھیڑا تذکرہ ان کے رخسار کا والضحیٰ کہہ دیا والقمر پڑھ لیا سورتوں کی تلاوت بھی ہوتی رہی نعت بھی بن گئی بات بھی بن گئی توجہ ہے ساریاں دی میں اگلی حدیث پڑھن لگا قبلہ اپنے بچیاں نو قرآن مجید دا حافظ بناؤ میں حافظ قرآن دی شان با زبان مصطفیٰ پیش کرن لگا نبی پاک علیہ السلام دی حدیث سماعت کرنا جامع الترمذی وچوں پڑھن لگا ان علی ابن ان عبداللہ ابن عمر رضی اللہ عنہما قال قال النبی صلی اللہ علیہ وآلہ وسلم یقال لصاحب القرآن اقرأ وارتق ورتل كما كنت ترتل في الدنيا فإن منزلتك عند آخر آية تقرأ بها أو كما قال وقت تھوڑا تے گلاں بوتیاں پنجویں گیئر چ گڈی مدینے ول نو پان لگا جڑا بہ گیا جڑا رہ گیا پھر لامے والی گل نہیں ہوے صدقے جاواں آمنہ دے لال فرماندے نے عبداللہ دے لال فرماندے نے قیامت دے دن میدان حشر دے اندر جدوں صاحب قرآن نو پیش کیتا جائے گا صاحب قرآن ساڈے آقا بھی کہلاندے نے لیکن انہاں معنیاں وچ کہ سرکار وال قرآن آیا ہے تے امتی بھی صاحب قرآن ہو سکدے نے کنج سینے چ قرآن محفوظ کر کے حفاظ کرام مراد نے میں نہیں پیا کہندا شارحین حدیث پہ کہندے نے قرآن مجید دا با عمل حافظ پیش کیتا جائے گا اللہ فرمائے گا اے قرآن دے حافظ ربا حکم ہوئے اللہ فرمائے گا اقرأ قرآن پڑھ وہ چودھری تینوں کلوں قرآن دی تلاوت سن کے کہندے سن مولوی تو چوپی نہیں کردا ہر ویلے سپیکر کھولی رکھنے سانو فلم نہیں ویکھن دیندا سانو ڈرامہ نہیں ویکھن دیندا او بندے جڑے کہندے سن حافظ جی تسی کھاندے بڑاؤ حافظ جی تسی پیندے بڑاؤ حافظ جی تسی بولدے بڑاؤ حافظ جی تسی تلاوت بڑی لمبی کر دیو حافظ جی تسی اذان بڑی لمبی پڑھ دیو اللہ فرمائے گا اقرأ قرآن پڑھ اج ویکھنے کون نہیں سندا مخلوق بھی سنے گی خالق بھی سنے گا اج چس آئے گی نا ویکھنے کیڑا موئی دلالے جڑا تیرے کلوں قرآن نہیں سندا تو پڑھ ہن اگلا جملہ بابیو ہر بندے نے اس گل تے داد نہیں دینی جس بندے نے ہمیشہ حافظ قرآن دا ادب کیتا جدی ماں نے جنوں جب دسیا پتر ہر بندے نو جنج مرضی بلائی پر قرآن دے حافظ نو حافظ صاحب کہہ کے بلائی اس بندے نے بولنا ہے جنوں کروں باپ نے تبلیغ کیتی جا قرآن دے حافظ نو جا کے مولوی نو کہہ روٹی لے لوے جلدی جلدی برتن بھیج دے اس بندے نے نہیں بولنا جنوں کروں تربیت کیتی گئی ہے کہ قرآن دے حافظ نال پیار کرنا ہے وہ بندہ بولے گا حضرات گرامی سرکار کائنات فرما دے نے جنت دیاں پوڑیاں سامنے ہون گیاں جنت دیاں منزلاں جنت دیاں سیڑھیاں سامنے ہون گیاں اللہ فرمائے گا حافظ صاحب جی مولا حکم ہوئے اللہ فرمائے گا اقرأ ورتو کی لے میرا نام رکھ جنت دی پوڑی تے پیر قرآن پڑھدا جا جنت دیاں پوڑیاں چڑھدا جا ساڈا قرآن پڑھدا جاؤ ساری جنت دیاں پوڑیاں چڑھدا جا اگلا جملہ سنی کمال ہو گیا حضور فرماندے نے اللہ دی رحمت تڑپ کے مسکرا کے فرمائے گی ورتل کما کنت ترتل فی الدنیا نلے حافظ صاحب ہولی ہولی پڑھے ہو جویں دنیا چ ہولی ہولی پڑھ دے سو مولا ہولی ہولی کیوں پڑھا اگلا جملہ فرمایا فَإِنَّ مَنزِلَتَكَ عِنْدَ آخِرِ آیت تقرأ بها کیونکہ جتھے قرآن دا اختتام ہوئے گا وہی تیرا دائمی مقام ہوئے گا اسی چاہنے تو بہتی دیر لا کے مقامے تک دور چلا جاویں لو قبلہ میری تقریر مک چلی آخری حدیث مبارکہ پیش کرن لگا جنہ لوگاں نے اپنے بچیاں نو اللہ دے دین واسطے قرآن واسطے وقف کیتا قرآن مجید پڑھن واسطے حفظ کرن واسطے مدرسیاں چ چھوڑیا اپنے بچیاں نال لاڈ بھی لڑائے پر انہاں نو بھیجا وقت ضائع نہیں کرن دیتا انہاں لوگاں دی شان پڑھ کے سنان لگا سنن ابی داؤد شریف وچ موجود ہے ان سہل ابن معاذ رضی اللہ عنہ قال النبی صلی
صلی اللہ علیہ وآلہ وسلم من قرأ القرآن وعمل بما فیہ البس والداہ تاجا یوم القیامت دوؤہ احسن من دوء الشمس فی بیوت الدنیا لو کانت فیکم فما ظنکم بالذی عمل بہذا او کما قبلہ ساڑی مسجد نونا محمد سمیر صاحب میں تعارف کروا چکے ہیں. آج دی تقریر بھی میں انہوں دی فرمائش تے کیتی ہے. محمد سمیر صاحب فرام لاہور اج کل انگلینڈ مقیم نے. انہوں نے میاں صاحب 20,130 روپے جس بینک چ میں گیا اللہ پاک جزائے خیر عطا فرمائے. مینیجر نے جناب بلال اشرف صاحب سلامہ انہوں نے دسیا جی کہ میں جمعہ میں تواڈے کول ہی پڑھنا. انہوں نے 4 روپے ود دے دیتے یعنی ہنے ہو گئے 20,126 انہوں نے بھیجے سن. 4 بینک والے نے پا دیتے وچ 20,130 روپے. قبلہ اے امانت نے اے مسجد دی خدمت محمد سمیر صاحب لاہوری انہوں نے فرمائی ہے. اللہ پاک انہوں دی خدمت نو قبول فرمائے. تسی تھکتے نہیں گئے اکتے نہیں گئے. اور میں ایک گل کہنا چاہنا مسجداں دی خدمت تے سارے ہی بندے کردے نے پر قبلہ مینوں انہاں لوکاں تے بڑا پیار آندا ہے جڑے دوروں آ کے مسجد دی خدمت کر جاندے نے. جڑے دوروں آ کے یعنی انہاں دے محلے دی مسجد نہیں ہوندی انہاں دے ٹاؤن دی کالونی دی انہاں دی گلی دی مسجد نہیں ہوندی. تہاڈا نام کی ہے؟ محمد اکرام صاحب نے 500 روپیہ انہوں نے بھی پیش کیتا ہے. میں ویسے کوئی اپیل نہیں کرن لگا لیکن سمجھ لو تو چلو مینوں ثواب ہی مل جائے گا. میں صرف ترغیب دلان لگا کہ تسی بھی مسجد دی خدمت فرمایا کرو. ضروری نہیں کہ جامع مسجد حنفیہ رضویہ وچ ہی تسی آ کے پیسے دینے نے جتھے بھی تسی نماز پڑھدے ہو. لیکن میں دوویں ہاتھ اٹھا کے قبلہ سلیوٹ کرنا انہاں لوکاں نوں جڑے دوروں آ کے مسجد دی خدمت کر جاندے ہو. تہاڈی کیا بات ہے. ہن ویکھو نا ساڈی مسجد دیاں اٹاں چ سیمنٹ چ حصہ پینا سی. کتھے دا بندہ جنہاں نے پیسے بھیجے نے اللہ کریم انہاں دی ایک کوئی بیٹی ہے اور وہ قرآن پاک دی حافظ ہے. اللہ پاک اس بچی نو لمبی زندگی دے. اگر آکھو تے تقریر ختم کر دیے ٹائم میرا پورا ہو گیا سوئی تے سوئی چڑھ گئی تے جے آکھو تے حدیث پاک دا ترجمہ سنا دئیے. بہت شکریہ. سرور کائنات ارشاد فرماندے نے جس بندے نے قرآن مجید پڑھ کے یعنی حفظ کر کے او دے تے عمل کیتا نا البس والداہ تاجا یوم القیامہ قیامت دے دن او دی ماں نو تے او دے باپ نو نورانی تاج پہنائے جان گے. نہیں یار بندیاں نو سمجھ نہیں آئی کیونکہ جے سمجھ آئی ہوندی تے تواڈے چہرے تے مسکراہٹ آ جاندی. تواڈے وچ کوئی اہل حدیث بیٹھا ہے دیوبندی بیٹھا ہے اہل تشیع وچوں بیٹھا ہے اہل تسنن اہل سنت وچوں بیٹھا ہے سب میرے واسطے قابل احترام ہو. تسی عالماں کولوں سنیا ہوئے گا عالم کہندے نے ایک بندے دے عمل دا ثواب دوجے نو نہیں لبدا پتر دے عمل دا ثواب باپ نو نہیں لبدا. میں ہاتھ جوڑ کے کہاں گا میں کہانی نہیں سنائی میں ابو داود شریف دی حدیث پڑھ کے سنائی ہے. سرکار فرماندے نے جڑا قرآن پڑھ کے یاد کر کے او دے تے عمل کرے او دی ماں تے او دے باپ نو نورانی تاج پہنائے جان گے. نہیں یار بندیاں نو اجے بھی سمجھ نہیں آئی. ایک قرآن دی حافظہ ماں نہیں پتر جے. قرآن دا حافظ بابا نہیں پتر جے. پتہ چلیا کم چنگے کیتے ہون تے ثواب ماپیاں نو ملا جانا. بہت شکریہ اللہ تواڈے ہتھاں نو سلامت رکھے. قبلہ سرکار کائنات نے نقشہ کیجیا دوؤہ احسن من دوء الشمس فی بیوت الدنیا. فرمایا انہاں وچوں ایک تاج دی روشنی انی ہوے گی کہ دنیا وچ جڑا سورج چمک کے گھراں نو روشن کر دیندا ہے یہ دی روشنی وی او دے سامنے ماند ماند تے پھکی پھکی لگے گی. حضور فرماندے نے لو کانت فیکم فما ظنکم بالذی عمل بہذا. ہن آپے سوچ لو جے ماپیاں دی عزت دا عالم ہوئے گا حافظ و قاری و عالم قرآن دا اپنا مقام کی ہوئے گا. تو ایک بڑا سارا سوال یا نشان لگا کے سمجھدار احباب نو ملک صاحب میں پوچھنا چاہنا وا کہ حافظ قرآن دے ماپیاں دا یہ مقام ہوئے گا وہ جنہ دے چان محمد دیاں باتاں بن کے ناتاں بن کے ایک قرآن آیا ہے. اما آمینہ تے بابا عبداللہ دے وقار دا عالم کی ہوئے گا.
محمد سمیر صاحب تک میری ریکارڈنگ پہنچے گی. میں توانوں کہنا چاہنا اللہ تواڈے رزق حلال وچ نزول برکت فرمائے. میری بھی خدمت فرماندے جے, میرے جتھے میں جمعہ پڑھانا میری مسجد دی بھی خدمت فرماندے جے. ہسدے وسدے رہو. تسی اپنی بچی دے لاڈ لڈائے, تسی اپنی بچی نو اوتھوں چوڑیاں بھیجیاں, اوتھوں کپڑے بھیجے, اوتھوں پیسے بھیجے. اپنی بچی نو تسی ہر خواہش ہر لاڈ نبھا کے انہوں قرآن واسطے وقف کیتا. تواڈی بیوی نے صبح فجر دی نماز ویلے اٹھ کے دیسی گھیو دے پراٹھے پکا کے تواڈی بچی نو قرآن پاک حفظ کرن واسطے مدرسے وال رخصت کیتا. تواڈی بچی دے کپڑے دھوتے. اللہ پاک تانوں محروم تمنا نہیں رہن دے گا, لیکن تسی حافظہ دے باپ ہو, تواڈی شان اے وے تے صاحب قرآن دے بابے دا مقام کی ہوئے گا. ہاشم دا راج دلارا بابا حضور دا, ہاشم دا راج دلارا, ہاشم دا راج دلارا بابا حضور دا, عبد المطلب دا پیارا آہا بابا حضور. اللہ تواڈے ماپیاں نو جنت وچ اونچے کر دے. گجر صاحب بہت شکریہ. اللہ تواڈے اس ہاتھ چوں کدی رزق حلال مکن نہ دے. بابا حضور دا, عبد المطلب دا پیارا, رکھیا پیشانی اندر نور رسول انور, رب نویں کنا پیارا بابا حضور. جڑے زندگی قبلہ میں چنگے چنگے کام کیتے نے مینوں مانے, انہاں چنگے کماں چوں ایک کام میں یہ کیتا ہے, رب نے میرے کولوں مصطفیٰ دے ابا جی دا قصیدہ لکھوایا ہے. بابا حضور دا, ہاشم دا راج دلارا بابا حضور. اے کاش کدھر منو اس قصیدے دا انعام انج ملے تے میرے نبی دا صدقہ اللہ انج انعام دے وے تے کوئی بعید نہیں. اللہ قیامت دے دن منو بلاوے تے نال میرے ابا جی نو بلاوے تے اللہ فرماوے باپ بیٹا دوویں باواں چ باواں پا لو. میرے محبوب دے ابا جی دا قصیدہ لکھیا سی او نا, جا اپنے بابے نو لے کے جنو لے کے جنو لے کے جنو لے کے. بابا حضور دا, ہاشم دا راج دلارا دا, عبد المطلب دا پیارا. فطرت دے وچ حلیمی, سیرت وی ابراہیم. فطرت دے وچ حلیمی, سیرت وی ابراہیمی, صورت تو ماہ پارا بابا حضور دا. میری خواہش ایک باری سینے چو آواز آئے, محمد پورا صرف گونجے نہیں, نبی پاک دے باپے دی عظمت دی صدا نال دھرتی ایک باری لرزہ خیز ہو جائے, ایک باری لرزہ آ جائے, پتہ لگے محمد دے نمک حلال امتی محمد مصطفیٰ دے باپے نو خراجی عقیدت پیش کر رہے نے. ہاشم دا راج دلارا, میں صدقے تو آدے تو بابا حضور دا, عبد المطلب دا, عبد المطلب دا پیارا دا, عبد المطلب دا پیارا. جیوں دے وسدے رہو. بہت شکریہ تواڈا.